أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم جیویں مولا کریم نے رنگ لائے، جیویں مولا کریم نے رنگ لائے، ایویں ہور کوئی تے رنگ دا نہیں، تے جنہ بھی کوئی طاقتور ہووے او دے حکم دے اگے کوئی کھنگدا نہیں، تے گلے دے کدرے برے اناج، تے گلے دے کدرے برے نے گودام یارو، تے کتے کھان نو آٹا ڈنگدا نہیں، او دے ورگا کیڑا سخی ہووے جیڑا دئی جاندا اے کدی منگدا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا بڑھائی کبریائی شہنشاہی اس اللہ رب العزت وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے، جو اللہ اس کائنات دا مالک خالق اور رازق کائنات دے نظام نو چلان والا، سورج نو ستاریاں نو اپنی ڈیوٹیاں تے لگان والا ہے۔ اس تو بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں، امام الانبیاء، امام اعظم، شافی محشر، ساقی کوثر، میرے اور تساں دے محبوب پیغمبر حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی گرامی تے نہایت ہی قابل صد احترام بزرگوں، بھائیوں، پردہ نشین سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ جس اللہ نے سانو انسان بنایا اور پھر سانو مسلمان بنایا، مسلمان بنان تو بعد اللہ رب العالمین نے ساڑی زندگی دے اندر اس بابرکت مہینے نو شامل فرمایا، رحمتاں والا برکتاں والا اے رمضان دا مہینہ آج دا تیسرا خطبہ جمعہ۔ دعا کرو کہ میں جو کچھ بیان کراں تو صحباب سماعت فرماؤ، اللہ سانو سبنا نو اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ سامعین محترم، جس طرح کے عرض کر چکیاں کہ رمضان اور قرآن دا بھی آپس سے اندر بڑا تعلق ہے، گزشتہ جمعے دے اندر انسان دے اوپر آن والیاں آزمائشاں مصیبتاں انہاں دا بڑا ہی مختصر تذکرہ کیتا گیا ہے، چونکہ اے رمضان دیاں کڑیاں بہت بابرکت نے، اے لمحات بڑے ہی قیمتی نے، انہاں لمحات دے اندر جتے اللہ رب العالمین بخشش دا اعلان کر دینے، رحمت دا اعلان کر دینے، لوگاں نو جہنم تو آزاد کر دینے، جنت دا حقدار بنا دینے، اوتھے ہی اس مہینے دے اندر اللہ رب العالمین انسان دیاں مسلمان بندے دیاں دعاواں نو ہی قبول کر دینے۔ آج میں عرض کرنا ہے کہ رمضان دا اور دعا دا آپس دے اندر کیا تعلق ہے، اور اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر کس انداز دے اندر اپنی وحدانیت دا اعلان کر دیاں ہویاں، اپنی کبریائی بیان کر دیاں ہویاں، اپنی یکتائی دا اعلان کر دیاں ہویاں، اللہ رب العالمین نے اس بات دا اعلان فرمایا ہے کہ دنیا کائنات دے لوگوں، اس کائنات دے اندر اگر دیکھیا جائے بے شمار مخلوقات نو اللہ تعالیٰ نے پیدا فرمایا، لکھن والیاں نے کتاباں دے اندر لکھیا کہ 18,000 دے قریب اللہ تعالیٰ نے مخلوقات نو اس جہان دے اندر پیدا کیتا،
بعض نے لکھیا 25,000 مخلوقات اللہ تعالیٰ نے اس دنیا دے اندر پیدا کیتیاں، البتہ بے شمار مخلوقات نے مثال دے طور تے اساں اس ملک پاکستان دے اندر زندگی گزاردیاں ہویاں زیادہ تو زیادہ کوئی بندہ 20 مخلوقات نو جاندا ہوئے گا، 25 نو جاندا ہوئے گا، 30 نو جاندا ہوئے گا۔ ایک تے انسان ہو گئے، پرندے ہو گئے، حیوان ہو گئے، زمین تے رینگن والے کیڑے ہو گئے، حشرات ہو گئے، مکوڑے ہو گئے، سمندر دے اندر نہراں دے اندر سپ ہو گئے، ٹھوئے ہو گئے، مچھلیاں ہو گئیاں۔ البتہ بڑی ہی مختصر، بڑی ہی چند گنتی ہے اسی اپنی انگلیاں تے شمار کر سکنے ہیں، لیکن اللہ رب العالمین نے بے شمار مخلوقات پیدا فرمائیاں، اور ساری مخلوقات دے وچوں اللہ نے سب تو اعلیٰ، سب تو افضل، سب تو اونچا، اشرف المخلوقات اس انسان نو اپنے بندے نو بنایا ہے۔ اور اتنی عظمت عطا کرن دے بعد، اتنی فضیلت عطا کرن دے بعد عظمت کیا ہے اس انسان دی کہ اللہ تعالیٰ نے فرشتیاں کولوں بھی اس ابن آدم نو سجدہ کروایا ہے۔ اے ساری نعمتاں ہون دے باوجود بھی پھر اللہ تعالیٰ نے اس انسان نو کسے نہ کسے موڑ تے بے کس کر دیتا ہے، مجبور کر دیتا ہے، لاچار کر دیتا ہے۔ وجہ کی ہے کہ اے انسان پلٹ کے میرے در تے آ جائے، میرے کولوں آ کے سوال کرے، میرے کولوں منگے۔ قرآن پاک نے بیان کیتا، اللہ فرماندے اے بندے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قریب، میں تیرے بہت ہی زیادہ قریب ہاں، وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، اللہ تو کتنا قریب ہے۔ اللہ فرماندے اے بندے میں تیری شاہ رگ تو ہی، تیرے ساتھ تو ہی تیرے قریب ہاں۔ لیکن اللہ نے بعض معاملات دے اندر انسان بڑا مجبور کر دیتا کہ میرے در تے آئے، میرے کولوں ہی منگے۔ اب ویکھو نا دنیا دے اندر بندہ زندگی گزار دیاں ہویاں بڑے ہی دکھاں دا، پریشانیاں دا، بیماریاں دا سامنا کردا ہے تے اللہ دے کولوں دعاواں کردا ہے۔ فطرتاً اے بات ہے کہ جدوں انسان تے کوئی مصیبت آندی ہے، کوئی دکھ آندا ہے، بیماری آندی ہے تے انسان اپنے رب نو یاد کردا ہے، ہائے اللہ میری بیماری، ہائے اللہ میرا مرض، ہائے اللہ میرا دکھ، ہائے اللہ میری تکلیف۔ اے اللہ نے اس بندے دی فطرت دے اندر شامل کر دیتا ہے کہ انسان اپنے دکھاں دے اندر صرف اور صرف اپنے رب نو یاد کرے۔ اور یہی نقشہ اللہ رب العالمین دے قرآن نے بیان کیتا ہے۔ میں اپنی ماما بہنوں نو پیغام دینا چاہنا کہ آئیے ذرا قرآن و سنت دیاں باتاں نو سنیے، اپنے سینے دے اندر جگہ دیجئے۔ میرے محترم بھائیو، قرآن پاک دے اس مقام نو سمجھیے کہ دعا سننے والا کون ہے، دعاواں نو قبول کرنے والا کون ہے، دعا کرنی تے کدے کول کرنی، شفا منگنی تے کدے کولوں منگنی، دکھاں دا علاج کدے کولے۔ آئیے ذرا اللہ رب العالمین دا قرآن ہے، دعا کرو کہ اللہ سانو قرآن سن کے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ آئیے ذرا غور کرنا، میرے اور تساں دے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا۔ سنیے ذرا قرآن پاک دا پہلا مقام ہے، اے رمضان دا مہینہ بڑیاں ہی برکتاں والا، بڑیاں ہی رحمتاں والا مہینہ، تے اللہ رب العالمین اس مہینے دے اندر اپنے بندے دیاں دعاواں نو بہت ہی زیادہ قبول کر دینے، کیونکہ اللہ فرماندے نے اے میرے بندے تیریاں دعاواں قبول کرنے والا، تیریاں التجاواں سننے والا۔ حضرات میں تے انج کیا کرنا کہ تاریخ دی کتاب دے اندر لکھن والیاں نے، محدثین نے، مفسرین نے لکھیا ہے کہ رات دا اندھیرا ہوئے، سیاہ پتھر ہوئے کہ اس پتھر دے اندر رینگن والا، چلن والا جڑا کیڑا ہے، سیاہ رنگے، اینو کوئی آنکھ ویکھ نہیں سکدی، ایدی آہٹ نو کوئی سن نہیں سکدا۔ اللہ فرماندے نے کتے اللہ کہہ رہے نے ان اللہ سمیع بصیر، کتے مقام تے اللہ کہندے نے ان اللہ علی کل شیء قدیر،
اللہ فرماندے ہیں بندے سیاہ رات ہوئے سیاہ پتھر ہوئے سیاہ چونٹی ہوئے میں او دی آواز نو بھی سندا واں تے او دے قدماں دی آہٹ نو بھی سندا واں میں او پتھر دے اندر روزیاں عطا کرن والا واں اللہ اساں وی اج پوچھنا چاہنے ہاں کہ تو دعاواں کیویں قبول کرنا ہے اللہ اے مومن بندے ایمان والے بندے جدوں مشکلات دے اندر آ جاندے نے جدوں پریشانیاں دے اندر آ جاندے نے تے تو پھر اپنے بندیاں دی مدد کیویں کریا کرنا حضرات میں پہلے یہ بات عرض کر دینا چاہنا کہ دنیا کے اندر جتنے بھی انبیاء کرام آئے نے ہر نبی تے جدوں مشکل آئیے کوئی پریشانی آئیے تے ہر نبی نے اپنے رب دے در نو دستک دیتی ہے ہر نبی نے اللہ دے کولوں مدداں منگیاں ہیں غزوہ بدر دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ دا لشکر لے کے چلے گئے تے نبی پاک نے اللہ دے سامنے التجاواں اور دعاواں کرنیاں شروع کر دتیاں نے غزوہ احد دا موقع ہے نبی پاک اس مقام تے بھی جا کے اللہ رب العالمین دے کولوں دعاواں کر دے نظر آندے نے میں مثال دے کے بات واضح کرنا چاہنا کہ جدوں دکھ ہووے مصیبت ہووے نبیاں نے بھی منگیا ہے تے اپنے کلے رب دے کولوں منگیا ہے ہن یہی مقام ہے تے یہی بات اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے فرمایا امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض االہ مع اللہ قلیلا ما تذکرون اللہ کہہ رہے نے بھلا کونے او دسو کونے جڑا بے قرار نو قرار عطا کر دوے او دسو نا جڑا تواڈیاں دعاواں سن لوے او کونے جنوں تسی پکار دیو تے تواڈیاں تکلیفاں نو دور کر دیندا اے الہم اللہ اللہ فرماندے او میں اللہ وا لیکن قلیلا ما تذکرون لیکن بڑے تھوڑے لوگ نے جڑے اس بات تو نصیحت حاصل کر دے نے بڑے تھوڑے لوگ نے جو اس بات نو سمجھ لیندے نے کہ سواڈیاں دعاواں قبول کرن والا ساڈا اللہ ہے میرے تساں دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دے سینہ پاک تے قرآن دا دوسرا مقام نازل ہویا ہے اللہ فرماندے نے وقال ربکم ادعونی استجب لکم والذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین اللہ فرماندے اے میرے بندے تو میرے کولوں دعاواں کریا کر میرے کولوں دعاواں منگیا کر اللہ فرماندے نے کہ تیرا رب اعلان کر رہا ہے کہ مینوں پکاریا کرو تے میں تواڈیاں دعاواں نو قبول کر لواں گا اللہ نے اے نہیں آکھیا کہ تسی دعاواں کرو تے میں تواڈیاں دعاواں سن لواں گا نا نا بلکہ اللہ کہہ رہے نے استجب لکم میں تیریاں دعاواں نو قبول کر لواں گا میں تیریاں التجاواں نو شرف قبولیت عطا کر دواں گا اس واسطے حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث و سبق ملدا ہے تے آؤ نظر نبی پاک دی نعت نبی پاک دا شان کیے اوے افضل تے اعلی جیڑا پوری خدائی تھی تھم ہنانا رویا جس دی جدائی تھی کافراں کلمہ پڑھیا دل دی صفائی تھی اس میں گرامی جس دا سینے نو ٹھار دا نام محمد والا سینے نو ٹھار دا نام محمد والا سینے نو ٹھار دا صلی اللہ علیہ وآلہ وسلم تے چار سفیرے پیاں سونے دیاں دھمانی خلق مٹھا
گلاسوں شہد کر دیتا تمانی اللہ لے آئے موقع اللہ لے آئے موقع جا قدمان چمانی ہو جائے سمسام اوپر فضل غفار دا نام محمد والا سینے نو ٹار دا صلی اللہ علیہ وآلہ وسلم اندر ورفانا وعدہ کیتا رحمان نے تیرے نادا کلمہ پڑھنا جہان نے سب نبیاں تو اچا شان پایا سلطان نے گھر گھر دے اندر پہنچیا نام سرکار دا نام محمد والا سینے نو ٹار دا میرے تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک کے اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا اور سنیے ذرا قرآن پاک دا دوسرا مقام اللہ کہہ رہے ہیں وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ وَالَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ اللہ فرماتے ہیں بندے اے میرے بندے میرے کولوں دعاواں کر میں تیریاں دعاواں نو قبول کر لواں گا لیکن یاد رکھی والذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین اگر تو تکبر کریں گا اگر تو غرور کریں گا پھر یاد رکھ ایک دن آئے گا تیرے تکبر دی وجہ کر کے سیدخلون جہنم داخرین اوے 55 چک والیوں سادہ بات میں انج سمجھان دی کوشش کراتے اللہ کہہ رہے تو میرے کولوں دعا مانگ میں تیری دعا نو قبول کر لواں گا تے اگر تو میرے کولوں دعا نہیں منگے گا تے میں اللہ تیرے تو ناراض ہو جاواں گا سیدخلون جہنم داخرین اگر تکبر کر کے گزر جائیں گا پھر میں تینوں جہنم دے اندر داخل کر دواں گا حضرات ہر چیز ایک مقصد ہویا کر دائے اگر مقصد پورا نہ ہوئے اس چیز نو ضائع کر دیتا جاندہ ہے اب مثال میں انج دواں آجناب مائی کے آجناب استعمال دیاں چیزاں اگر تے مطلب پورا ہو رہا ہے تے کام دے رہی ہے اگر مطلب پورا نہ ہوئے اگر تو فائدہ حاصل نہ ہوئے اسائن نو کباڑ دے اندر سٹ دواں گے لکڑی ہے اگر تو فائدہ مل رہا ہے ادا استعمال کر دے رواں گے اگر خراب ہو گئی اگر تو کم نہیں لیا جاندہ پھر نو جلا کے ثواب بنا دیتا جائے گا حضرات ہر چیز درو دیوار دی مثال لے لو اگر مکان ٹھیک ہے اگر دی چھت نہیں چوندی اگر کم دے رہا تے پھر ٹھیک ہے اگر چھتاں چوندیاں نے دیواراں دی اندر پانی پہ گیا تے بابا کہندا ہے پترو ہن اس مکان نو ٹھا دو اے مکان اسی نواں تیار کران گے اسی طرح اللہ کہہ رہے ہیں اے بندے تیری آمد دا بھی مقصد ہے تینوں میں بیکار پیدا نہیں کیتا تو اللہ دی عبادت نہیں کرے گا اللہ دے کولوں جے نہیں منگے گا اللہ دے سامنے نہیں گڑ گڑائے گا اللہ دے سامنے جے التجاواں نہیں کرے گا تے یاد رکھ سیدخلون جہنم داخرین پھر اللہ نہیں دیکھے گا کہ اس انسان میں ہاتھ دے نال ہی بنایا تے ہن میں انہوں جہنم دے اندر کیوں داخل کراں اے جنہاں نے شرک کیتا جنہاں نے تکبر کیتا جنہاں نے غرور کیتا اے اوہی انسان ہے اے اوہی آدم دا بیٹا ہے جدی عظمت بڑی ہے جدی فضیلت بڑی ہے لیکن اللہ فرمان دے جڑے باغی ہو گئے جڑے نافرمان ہو گئے اور جنہاں نے رب کوئی نہ منگیا جنہاں نے رب دے کولوں دعاواں نہ کیتیاں اللہ فرماندے نے قرآن کہہ رہا ہے اللہ کہندے میں جہنم دے کباڑ دے اندر سٹ دواں گا انہاں دی کوئی وقت نہیں انہاں دی کوئی حیثیت نہیں انہاں دی کوئی عظمت نہیں اللہ فرماندے جہنم دیاں گہرائیاں دے
اندر سٹ دیتا جائے گا۔ سننا ذرا قرآن پاک دا تیسرا مقام ہے، جناب موسیٰ علیہ السلام دے دور دے اندر ایک بندہ سوال کردا ہے، اے نبی موسیٰ دسو نا اسی اللہ نو ہولی آواز دے اندر پکاریے یا پھر بلند آواز دے اندر پکاریے؟ دسو نا اگر تے اللہ ساڈے قریب ہے پھر اسی آہستہ آواز دے اندر دعا منگ لئیے، اگر ساڈا اللہ دور ہے تے پھر اسی اونچی آواز دے اندر دعا منگ لئیے۔ تے قرآن دا مقام نازل ہویا، اللہ فرما رہے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ اسی طرح نبی پاک دا ایک صحابی یہی سوالات کے کردا ہے، اے اللہ دے محبوب پیغمبر تساں کہندے ہو کہ اللہ دعاواں سندا ہے، اللہ ساواں تو بھی قریب ہے، اللہ شارق تو بھی قریب ہے، دسو پھر دعا کیویں کریے؟ اللہ نے کہا سونیا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي، اے تواڈے کو آ کے سوال کر دینے کہ ساڈا رب کتنا دور ہے، ساڈا رب کتنا نیڑے، تے سونیا کہہ دیو فَإِنِّي قریب، میں بہت ہی زیادہ قریب ہاں، وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، میں دے بہت ہی زیادہ قریب ہاں۔ حضرات پتہ چلدا ہے اللہ اس بات دا اعلان کر رہے نے، حدیث پاک دے اندر نبی پاک علیہ السلام فرماندے نے لیس شیء اکرم علی اللہ من الدعاء، تمام عبادات دے وچوں ساریاں چیزاں دے وچوں دعا والا عمل اللہ نو بہت ہی زیادہ محبوب ہے، بہت ہی زیادہ پیارا عمل اللہ نو لگدا ہے کہ جدوں بندہ اللہ دے کولوں آ کے دعاواں کردا ہے۔ آئیے ذرا غور کرنا کہ جنہاں نے اللہ دے کولوں دعاواں کیتیاں، حضرات میں مثال دے کے واقعہ بیان کرنا چاہنا۔ اے جناب اس دنیا دے اندر، اس جناب کائنات دے اندر ایک بہت بڑے امام جنہاں دا نام حضرت امام احمد بن حنبل رحمہ اللہ، اے دین اسلام دے بڑے بہت امام نے، حدیث دے بہت بڑے امام نے، فقہ نو بہت زیادہ جانن والے، اے بیان کر دینے کہ ایک مرتبہ میں ایک سفر تے نکلیا، چل دیاں میں ٹھکانے واسطے رات گزارن واسطے ایک مسجد دے اندر رکن دا ارادہ کیتا، تے مسجد والیاں نے مینوں مسجد دے اندر ٹھہرن دی اجازت نہیں دتی، انہاں نے مینوں پہچانیا نہیں تے مینوں مسجد دے اندروں باہر نکال دیتا۔ میں مسجد دے باہر سڑک دے کنارے بیٹھ جانا، رات دا اندھیرا ہے تے ایک مسافر چلدا آ رہا ہے تے میرے کول آ کے مینوں پوچھدا ہے کہ اے اجنبی مسافر تسی کون ہو؟ ماشاءاللہ جی بڑے ہی محبت کرنے والے محترم بھائی صاحب آج جمعے واسطے کیب لے کے آئے نے، اے جی میں اج استعمال کر لواں، چلو ماشاءاللہ جی محبت ہے تہاڈی، ماشاءاللہ دعا فرماؤ کہ اللہ پاک میرے اس نوجوان بھائی دی جلد از جلد شادی فرمائے اور اللہ تعالیٰ انہاں نوں میرے ورگے سونے سونے پتر عطا کرے، بولو آمین۔ میں کہ سونا نہیں ہے تے اللہ عالم دین بنائے، اللہ تعالیٰ خادم قرآن بنائے، ماشاءاللہ انہاں دی محبت ہے، اے انہاں دا پیار ہے، میں انہاں دی محبت دی لاج رکھنا اور دعا کرنا قبولیت دیاں کہ دعا دا موضوع بھی دعا دا، ماشاءاللہ دعا دا موضوع آ گیا تے دعا دی گل آ گئی، دعا فرماؤ کہ میں بھائی انہاں دا اصل نام میں بگی دے نام تو جاندا ہاں، بگی بھائی نے ماشاءاللہ، تے اللہ پاک تانوں بچے بھی بگے بگے عطا فرمائے۔ توجہ فرمانا احباب دی محبت نبی پاک علیہ السلام دی حدیث پاک دے اندر آندا ہے، نبی پاک مسجد نبی دے اندر خطبہ ارشاد فرمایا کر دے تے ایک دور دیہات دے اندر رہن والا، اکثر احباب نے حدیث سنی ہوئے گی، دور علاقے دے اندر رہن والا ایک بندہ نبی پاک واسطے نا جو آ جڑے جو آیا کردے نے باجرے دا آٹا، تھوڑی جی گندم، تھوڑی جی کھجوراں پاک نا تھیلے چ لے کے آیا کردا تے نبی پاک دی خدمت پیش کر دیا کردا تے نبی پاک علیہ السلام کھڑے ہو کے استقبال کریا کر دے، سینے نال لا لیا کر دے، حالانکہ وہ دیہاتی بندہ ان پڑھ بندہ لیکن نبی پاک وہ نال محبت بڑی کر دے کیونکہ وہ اللہ والیاں دے نال بڑی محبت کردا ہے۔ یہ محبت ہونی چاہیے خالصتاً اللہ دی رضا واسطے، میں اپنے بھائی دے نال تمام احباب دے نال اللہ دی رضا واسطے بڑی محبت کرنا، میں تے اکثر کیا کرنا جڑے احباب دیکھو نا ماشاءاللہ محبت کر دے نے، آپ بھائی انیس صاحب نے انہاں دا نام ماشاءاللہ
شعیب بھائی سیف بھائی نے ماشاءاللہ انہاں دی محبت تمام احباب دعا فرماؤ کہ اللہ تعالیٰ تمام بھائیاں دی محبت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ آئیے ذرا غور کرنا، بات کتے دور نہ چلی جائے۔ دعا دا موضوع حضرت امام احمد بن حنبل رحمہ اللہ فرماندے نے کہ میں رستے دے اندر بیٹھا، اے مسافر بندہ میرے کول آ گیا تے آ کے پوچھدا ہے اللہ والیو اس رستے دے اندر کیویں بیٹھے ہو کہ دا انتظار کر رہے ہو؟ حضرت امام احمد بن حنبل رحمہ اللہ فرماندے نے کہ میں مسافر بندہ ہاں، رات کتے بسر کرنا چاہنا۔ اے بندہ کہنے لگا حضرت جی آؤ میرے نال، میرے گھر دے اندر ٹھہر جاؤ، رات دا قیام میرے کول کر لو، صبح اپنی منزل سے روانہ ہو جانا۔ حضرت امام احمد بن حنبل وقت دے بہت بڑے امام نے، حدیث دے بہت بڑے استاد نے، فقہ دے بہت بڑے استاد نے، تے اس اجنبی دے گھر چلے جاندے نے تے ویکھ دے کی نے او جڑا نوجوان بندہ ہے اے جناب روٹیاں پکایا کردا ہے، نانا والی دکان دا کم کریا کردا ہے تے رات دا ویلا اٹھ کے آٹا گندنا شروع کر دیتا، آٹا بنانا شروع کر دیتا، آٹا گندا جا رہا ہے تے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ دی تسبیح پڑھدا جا رہا ہے۔ حضرت امام احمد بن حنبل رحمہ اللہ فرمان لگے، پوچھن لگے اے نوجوانا اے عجیب منظر میں ویکھے آئے کہ کم بھی کری جا رہے ہیں تے اللہ دے کولوں استغفار بھی کری جا رہے ہیں۔ حضرات میں دسنا چاہنا کہ جڑے لوگ استغفار کردے نے اللہ انہاں دیاں دعاواں نوں کیویں قبول کر لیندے نے۔ پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ دعا دیاں تین شکلاں ہویا کردیاں نے، بعض اوقات بندے دی دعا اللہ فوراً قبول کر لیندے نے تے دوسرا مسئلہ اے وے کہ بعض اوقات انسان دی دعا بڑی تاخیر دے نال قبول ہوندی ہے، یا پھر اس دعا دی وجہ کر کے اے دے اوپر آن والیاں مصیبتاں پریشانیاں نو اللہ ٹال دیندا ہے۔ تے تیسرا منظر اے وے کہ اگر بندے دی دعا قبول نہیں ہوندی تے اللہ کل قیامت والے دن او دے واسطے اجر دا ذخیرہ کر دیندے نے۔ اے مومن بندے دی دعا اللہ دے سامنے جمع ہوندی رہندی ہے۔ حضرات دعا دی شکل ہویا کر دیے۔ اے نوجوان کہندا ہے اے حضرت امام صاحب پوچھن لگے اے نوجوانا استغفار کردا ہے، رب دے کولوں معافیاں منگدا ہے، دس پھر اللہ نے تینوں اج تک عطا کی کیتا ہے، او دا ذرا امتحان لے رہے نے۔ تے نوجوان کہن لگا کی پوچھ دے ہو پوچھن والے ہو، میں اللہ دے کولوں جڑی بھی دعا کرنا وا اللہ میری ہر ایک دعا نو قبول کر لیندے نے۔ استغفار کرن دی وجہ کر کے، تسبیح کرن دی وجہ کر کے، لیکن اصل بات دی طرف میں اشارہ کرنا چاہنا۔ اے نوجوان کہنے لگا اے پوچھن والے اللہ دے بندے، اللہ نے میری ہر ایک دعا نو قبول کر لیا، لیکن ایک دعا ہے جڑی میری ہلے تک قبول نہیں ہوئی۔ امام صاحب پوچھن لگے او دس کیڑی دعا ہے؟ کہنے لگا جی اس میرے علاقے دے اندر میں سنیا ہے حدیث دا ایک بہت بڑا امام ہے جدا نام امام احمد بن حنبل ہے، میں او دا دیدار کرنا چاہنا، میں او دے نال ملاقات کرنا چاہنا، بس یہی دعا رہ گئی ہے۔ حضرت امام صاحب فرماندے میری آنکھاں دے اندر آنسو آ گئے تے میں اس نوجوان نو آکھیا نوجوانا خوش ہو جا، اج اللہ نے تیری یہ دعا بھی قبول کر لئی۔ اے اللہ نے ایک بہانہ بنایا، میں جڑا تیرے سامنے بیٹھا لوگ منو ہی امام احمد بن حنبل آکھدے نے۔ حضرات اے بندہ بڑا ہی سادہ ہے، نہ کوئی عالم دین ہے، نہ کوئی وڈا پیر ہے، نہ کوئی گدی نشین ہے، لیکن اللہ دے کولوں استغفار کردا ہے، اللہ دے کولوں معافیاں منگدا ہے، اللہ نے دی ہر ایک دعا نو قبول کر لیا ہے۔ اس واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اللہ دے کول، اللہ دے نزدیک سب تو زیادہ مقام والی، عزت والی، سب تو عظمت اگر چیز ہے او دعا ہے۔ اے دعا عبادت دا مغز ہویا کر دیے۔ 55 جت والیوں اپنے رب دے در تے آ جانا تے اپنے رب دے کولوں دعاواں منگنیاں۔ انبیاء کرام نے بھی نبیاں نے بھی اللہ دے کولوں منگے آئے۔ آئیے ذرا قرآن پاک دے اندروں میں سب تو پہلے ایک ایسے نبی دا ذکر کرنا چاہنا، وقت منو اجازت دے، ایک بڑا طویل موضوع ہے قرآن پاک دے اندر کہ انبیاء کرام دیاں دعاواں کی نے۔
دیکھو نا قرآن پاک دے اندر بہت سارے موضوعات بیان ہوئے، کتے توحید دی بات ہوئی، کتے رسالت دی بات ہوئی، کتے اللہ تعالیٰ نے حقوق العباد دا اعلان فرمایا، کتے حقوق الوالدین دا اعلان فرمایا۔ ایک موضوع ہے کہ تمام انبیاء کرام نے اللہ دے کولوں دعاواں کس ویلے اور کس وقت منگیاں، اور انہاں دے وچوں سب تو پہلے نبی دا میں ذکر کرنا چاہنا جنہاں دا نام ہے جناب آدم علیہ السلام۔ جان دیو نا قرآن پاک نے انہاں دا ایک تفصیلی نقشہ بیان کیتا ہے، میں مختصر اشارہ کرنا چاہنا۔ حضرت جناب آدم علیہ السلام جدوں اللہ نے حضرت آدم نو پیدا کیتا ہے، جنت دے اندر داخل کر دیتا ہے، اما جی حوا نو بھی انہاں دے نال جنت دے اندر نعمتاں دے نال سرفراز کر دیتا ہے، تے اللہ نے فرمایا اے آدم اس درخت دے قریب نہیں جانا، اے پھل نہیں کھانا۔ انہاں دے کولوں غلطی ہو گئی، کہہ لو کہ اللہ دی طرفوں آزمائش آ گئی، کہہ لو کہ اللہ دی طرفوں امتحان آ گیا۔ اے تے ہو ہی نہیں سکتا کہ کسی نبی دے کولوں کوئی گناہ نعوذ باللہ غلطی ہو جائے، اے تے حکمت میرے رب دی ہے، اے رب نے ایک نظام چلانا سی۔ میں تے آکھدا کہ اللہ نے حضرت آدم علیہ السلام نو جنت دے وچوں زمین تے تاں بھیجیا تاکہ 55 چک آباد ہو جائے، ہے کہ نہیں؟ حضرت آدم علیہ السلام ساڈے سارے دے ابا جی نے، اگر وہ جنت سی رہندے وہ زمین تے نہ ہوندے تے کتھے 55 چک تے کتھے میں تے کتھے تساں، کسے نے بھی نہیں ہونا سی۔ اے تے اللہ نے انسانیت نو چلان دا ایک سلسلہ بنایا۔ حضرت آدم علیہ السلام دے کولوں خطا ہو گئی ہے تے اللہ دے کولوں دعا کر دینے، التجاواں کر دینے۔ اصل بات جدی طرف میں اشارہ کرنا چاہنا کہ نبی آدم ہو کے بھی اللہ دے کولوں دعاواں کر دینے، کی آخ دینے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ آخ دینے اللہ میں ظلم کر بیٹھا، اللہ میں اپنی جان تے گھاٹا پا بیٹھا، اللہ میں ظلم کر بیٹھا، گناہ کر بیٹھا، اللہ جے تو مینوں معاف نہ کیتا پھر مینوں کون معاف کرے گا؟ تے تساں وی جناب آدم علیہ السلام دی دعا نو اج یاد کر لو، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ حضرات نبی آدم علیہ السلام اللہ دے کولوں دعاواں کردے نظر آندے نے۔ دوسرے نمبر تے میں عرض کراں جناب ابراہیم علیہ السلام جد الانبیاء، حضرت ابراہیم علیہ السلام جان دیو نا کہ جدوں کلمے دا اعلان کردے نے، توحید دا اعلان کردے نے، سکے باپ آزر نے گھر دے اندروں بے دخل کر دیتا ہے۔ جناب ابراہیم علیہ السلام اللہ دے دین واسطے گھر بار چھوڑ کے نکل جاندے نے، بڑیاں آزمائشاں دے اندروں گزردیاں ہویاں۔ پچھلے جمعے دے اندر میں عرض کر چکیاں کہ بندہ آزمائشاں دے سفر چوں گزردا ہے، دکھاں والی زندگی دے اندروں گزردا ہے تے اللہ بہت بڑے انعامات عطا کر دینے۔ جناب ابراہیم علیہ السلام ہن شادی ہو گئی ہے، 82 سال دی عمر ہو گئی ہے، اللہ نے اولاد عطا نہیں کیتی، اللہ نے نعمت عطا نہیں کیتی تے جناب ابراہیم علیہ السلام بھی دعا کر دینے تے اپنے اللہ دے کولوں کر دینے۔ حالانکہ نبی نے کسے دربار تے نہیں گئے، کسے پیر دے کولوں تویز تاگا گنڈا نہیں جلیا، بلکہ ڈائریکٹ اللہ نو کہندے نے ربی حب لی من الصالحین۔ جناب ابراہیم علیہ السلام دی دعائیں ربی حب لی من الصالحین، اے اللہ منوں نیک فرزند عطا کر دے، اے اللہ منوں نیک اولاد عطا کر دے۔ تے اللہ نے جناب ابراہیم دی دعا نو سنیا۔ اللہ نے اے نہیں دیکھیا کہ 82 سال دا بابا سفید داڑھیے، اللہ کہنے لگے فبشرناہ بغلام حلیم، اے ابراہیم اسی تیری دعا نو قبول کر لیا، اساں تینوں بیٹا اسماعیل عطا کران گے۔ کلا بیٹا ہی نہیں ہوئے گا بلکہ میں اللہ دا نبی بھی ہوئے گا۔
بیٹا بھی عطا کیتا ہے، پھر نبوت دے نال سرفراز بھی کر دیتا ہے۔ اے مرضیاں میرے اس اللہ رب العالمین دیاں ہویا کر دیاں نے۔ حضرات میں مختصر نبیاں دی دعا دا ذکر کرنا چاہنا کہ نبیاں دیاں دعاواں بھی سنن والا کون ہے؟ اللہ۔ نبیاں نے دعا منگی تے اللہ نے سنیے۔ تیسرے نمبر تے جناب یونس علیہ السلام دی دعا۔ قرآن پاک نے ایک طویل موضوع بیان کیتا ہے۔ جناب یونس علیہ السلام جان دے ہونا سمندر دی گہرائی، سمندر دا اندھیرا، مچھلی دے پیڑ دے اندر اندھیرے دے اندر چلے جاندے نے، جتھے کوئی نیٹ ورک نہیں، جتھے کوئی موبائل نہیں، جتھے کوئی وائی فائی دا کنیکشن نہیں، کوئی کنیکشن نہیں، کسے بندے نو مددوا سے بلا لیا جائے، کسے بندے نو آواز دیتی جائے نا ناویر سونیا، بلکہ ڈائریکٹ اللہ رب العالمین نو مخاطب ہو کے آخ دینے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ قرآن پاک دے اندر آندا ہے کہ اگر جناب یونس دعا نہ کر دے، اگر اللہ دے کولوں پناہ نہ مانگ دے، پھر ساری زندگی مچھلی دے پیڑ دے اندر ہی رہندے۔ حضرات جناب آدم علیہ السلام نے منگیا تے اللہ دے کولوں منگیا، جناب ابراہیم علیہ السلام نے منگیا تے اللہ دے کولوں منگیا، جناب یونس علیہ السلام نے منگیا تے اللہ دے کولوں منگیا۔ حضرات میں عرض کراں جناب زکریا علیہ السلام اے بھی اللہ دے در تو منگ دے نظر آندے نے۔ 55 چک والیوں میں پیغام دینا چاہنا، اگر نبیاں نے اللہ دے کولوں منگیا ہے، پھر اساں بندیاں کولوں کیوں منگ دے نظر آنے ہاں؟ اگر نبیاں نے رب دا دروازہ کھٹکھٹایا ہے تے اسی جناب غیر اللہ دے دروازیاں تے کیوں جانے ہاں؟ آئیے ذرا میں آخری نبی دا ذکر کر کے اپنی بات نو اختتام دی طرف لے کے چلنا چاہنا۔ سورہ مریم دا آغاز ہو رہا ہے، اللہ کہہ رہے ہیں کاف ہاں یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا وإني خفت الموالي من ورائي وكانت امرأتي عاقرا فهب لي من لدنك وليا يرثني ويرث من آل يعقوب واجعله ربي رضيا يا زكريا إنا نبشرك بغلام اسمه لم نجعل له من قبل سميا۔ اللہ کہہ رہے ہیں اے میرے محبوب پیغمبر تساں یاد کرو، ذکر کرو، میرا قرآن پڑھو، ذکر رحمت ربک عبدہ زکریا۔ اے سورہ مریم کے اندر اللہ نے حضرت زکریا علیہ السلام دا پورا نقشہ بیان کیتا ہے۔ میں ہوں ترجمے دی طرف ترجمہ کراں تے سادہ انداز اندر تانوں بات سمجھاواں۔ حضرت زکریا علیہ السلام اے بھی اللہ دے کولوں نیک اولاد منگ دے نے، اللہ دے کولوں مطالبہ کر دینے، کہندے نے اللہ میں بڑھا ہو گیا، بڑھاپا آ گیا، اذ نادا ربہ نداء خفیا، دبی آواز دے اندر، آہستہ آہستہ آواز دے اندر اللہ دے کولوں منگ دے نظر آندے نے تے کی کہندے نے قال ربی انی وہن العظم منی واشتعل الراس شیبا، اللہ میریاں ہڈیاں کمزور ہو گئیاں، اللہ میرے سر دے اندر سفیدی آ گئی، اللہ میں بڑھا ہو گیا۔ انج کہہ لو کہ حضرات اسباب بھی ختم ہو گئے، اسباب بھی ختم ہو گئے تے محدثین نے لکھیا نداء خفیہ، اللہ نو آہستہ آہستہ اللہ دے کولوں دعا منگیا کر دے
کہ کتے کوئی سن کے اے نہ کہ ویکھی نا آ بڈھا بابا اے سفید وال ہو گئے لاکے دا جھک گئے تے ہن اللہ دے کولوں دعا مانگ رہا ہے نداء خفیہ آہستہ آہستہ اللہ دے کول لو لگا کے مانگ دے نے اللہ مینوں اولاد عطا کر دے اللہ مینوں فرزند عطا کر دے حالانکہ میں بڑھاپے دے اندر آ گیا میریاں ہڈیاں دے اندر طاقت کوئی نہیں جسم کمزور ہو گیا حضرات قرآن نے جو معجزہ بیان کیتا ہے اللہ فرما رہے نے وَإِنِّي خِفْتُ الْمَوَالِيَ مِنْ وَرَائِي وَكَانَتِ امْرَأَتِي عَاقِرًا فَهَبْ لِي مِن لَّدُنكَ وَلِيًّا تے وَيَرِثُنِي وَيَرِثُ مِنْ آلِ یعقوب حضرات دعاواں کر دینے کہ اللہ مینوں فرزند عطا کر دے تے اللہ نے پھر خوشخبری دیتی ہے کہ اے میرے زکریا اساں تیریاں دعاواں نوں قبول کر لیا ہے او اللہ مسبب الاسباب او اللہ نہیں ویکھدا کہ ہن اسباب ہون دے تے میرے بندے دا کام ہوئے گا حالانکہ حضرت زکریا علیہ السلام خود کہہ رہے ہیں اللہ میں بڑھاپے دے اندر ہاں اللہ میرے جسم دے اندر طاقت کوئی نہیں لیکن تیرے کول تے شہنشاہی ہے اللہ تو تے بادشاہ ہے تو تے عطا کرنے والا ہے اللہ نے خوشخبری دیتی ہے تے جناب زکریا کہنے لگے اللہ مینوں یقین نہیں کہ تو مینوں اولاد عطا کرے گا مینوں کوئی نشانی دکھا دے اللہ فرما دے اچھا زکریا پھر انج ہوئے گا کہ آج تو بعد 3 دن تک اسی تیری زبان خاموش کر دھواں گے تو بول ہی نہیں سکیں گا تاکہ اپنے رب دی نشانی نو دیکھ سکیں حضرات قرآن دیاں باتاں میں مختصر بیان کر رہے ہیں تے حضرت زکریا علیہ السلام 3 دن پھر لوگاں دے نال اشارے دے اندر گلاں کریا کر دے اشارے دے نال لوگاں نو بات سمجھایا کر دے 3 دن زبان بند ہو گئی تے اللہ کہنے لگے اے زکریا اساں تینوں پتر وی عطا کران گے تے پھر او دا نام وی خود رکھاں گے یا زکریا اننا نبشرک بغلام اسمہ اسی او دا نام یحییٰ رکھ دواں گے لم نجعل لہ من قبل سمیا تے اے زکریا ایسا پتر تینوں عطا کران گے نہ تے اج تو پہلے کسے ماں نے ایسا پتر جھڑیا ہے نہ اج تو پہلے کسے نے نام رکھیا ہے اللہ نے دعا مانو قبول کر لیا تے حضرات ایک بندہ جڑا رات دکھاں دے اندر گزارے مصیبت دے اندر پریشانی دے اندر گزارے ہن میں آخری سبق دینا چاہنا انج کہہ لو میرے جمعہ دا خلاصہ ہے نوجوانوں بزرگوں میرا پیغام ہے اے رمضان دیاں گھڑیاں اے رمضان دے لمحات نے اے رمضان دا بابرکت مہینہ جا رہا ہے اج وقت اپنے رب دے نال لو لگا لو اج وقت اپنے رب دے در تے آ جاؤ اے نبیاں دی مثال میں اس واسطے بیان کیتی ہے اگر نبی دعا کرے تے اللہ عطا کر دیندا ہے نبیاں نے بڑھاپے دے اندر اللہ دے کولوں اولاد حاصل کر لئی تے نوجواناں تو اپنی نوجوانی دے اندر اپنیاں بیماراں تو شفا کیوں نہیں مانگ لیندا نوجواناں تو اپنی زندگی دے اندر اپنے گناہاں دی معافی رب دے کولوں کیوں نہیں جے مانگ لیندا بیمار بندہ رات نوں جدوں سون لگدا ہے نیندر نہیں پیندی تے آواز دیندا ہے اپنے بچیاں نوں بچے ستے پئے کوئی آواز دا جواب ہی نہیں دیندا بیمار بندہ دکھی بندہ منجی تے پیا ہے اپنی بیوی نوں بلاندا ہے بیوی سو گئی ہے بیوی اٹھ کے نہیں آ سکتی بندہ لاچار ہے بڑا مجبور ہے لیکن میں پیغام دینا چاہنا ایک اے دنیا دے تیرے رشتہ دار نے تیرے یار بیلی نے تیرے تے مشکل آوے تیری کالی نہیں سن دے تیرے تے مشکل ویلا آوے تیرے نال ہی کھڑے نہیں ہوندے تیرے تے دکھ آوے یار ساتھ چھڑ جاندے نے بھرا تے دکھ آوے سکے ویر چھڑ جاندے نے والدین تے دکھ آوے اولاد ایسی ایک والدین دا سہارا بنن تو انکار کر دیندی ہے حضرات ملک پاکستان دے اندر اولڈ ایج ہوم ہاؤس نو جا کے دیکھو جتھے بڈھے ماپے روندے کرلاندے نظر آندے نے تے دس دے نے دنیا دے لوگو ساڈے تو عبرت حاصل کر لو اسی اپنے پتراں نوں پڑھا لکھا کے انجینئر بنایا پائلٹ بنایا ڈاکٹر بنایا تے سانو صلہ اے ملیا ہے کہ سانو گھر دے اندر رہن دیاں اجازتاں وی نہیں سانو بڈھیاں دے نال اس مکان دے اندر چھڈ کے چلے گئے نے او نوجواناں اے مشکل ویلا آوے تے پھر او رب دی پکاراں سندا ہے او
اوے بیمار لوگوں جدوں بیماری ہوئے ڈاکٹر جواب دے دین پھر وہ اللہ ہی دعاواں سنیا کردا ہے تے اللہ کہندے نے اے بندے اے جدوں سارا جہان سو گیا ساری دنیا سو گئی اللہ اپنی قدرت دے مطابق زمین آسمان تے آ جاندے نے ہر رات اللہ زمین آسمان تے آ کے اعلان کر دینے منادی کرن والا پکار دائے ہے کوئی جنہیں رزق لینا ہوئے ہے کوئی جنہیں بیماری تو شفا لینی ہوئے ہے کوئی جنہیں دکھاں تو چھٹکارا حاصل کرنا ہے اللہ فرمان دے ادھی رات دا ویلا اٹھ کے میرے در تے آ جائے حضرات سانو ڈاکٹر ٹائم دے کہ 3 بجے میرے ہسپتال پہنچنا ہے بندہ رات نو ٹکٹ کرا کے 3 بجے لاہور پہنچ جاندہ ہے ڈاکٹر ٹائم دے 8 بجے میرے کلینک تے آنا ہے تو 55 چک تو ٹکٹ کروا کے ملتان 7 بجے پہنچ جانا ہے لیکن ادھر میرا رب کہہ رہا ہے جدوں بیمار ہمیں دکھی ہمیں پریشان ہمیں نہیں میری امام بہنیں جدوں اولاد دا حاصل ہوئے اللہ کہہ رہے نے ٹکٹ کروان دی ضرورت نہیں گڈی کار دا بندوبست کرن دی لوڑ نہیں بلکہ ادھی رات دا جدوں پیر ہوئے رات دا آخری حصہ ہوئے تو اپنے گھر دے اندر ہی اٹھنا ہے تے وضو کر کے مصلی تے آ جانا ہے تے میں اللہ تیریاں لوڑا توڑا نو پورا کر دواں گا سارا جگ سو گیا تے اللہ کلا جاگدا ہے اور رواں جاگدا میں کدی سوندا نہیں راکھی جگ دی کرانگ لوندا نہیں او تو پھر بھی بوہے میرے ہوندا نہیں پڑھو لا الہ الا اللہ او منو ملن دا لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں او چوکیدار بھی بوہے پایا نہیں پڑھو لا الہ الا اللہ او خالی ہاتھ آویں جولی پر دیواں تینو مال اولاد تے سر دیواں او تیری ہر مشکل کر حل دیواں پڑھو لا الہ الا اللہ مشکل آئے پریشانی آئے بیماری آئے تے سب تو پہلے در کھڑکانا ہے سب تو پہلے در تے جانا ہے تے کس در تے جانا ہے اپنے رب دے در تے جانا ہے اللہ دے کولوں دعا ہے جو کچھ بیان کیتا اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے نوستے عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین